تو دی تیسری عید آندی ہے یہ آئی کتوں ہے کو پتا بھی ہے جے کوئی نہ بولو بولو 1938 دے اندر پہلا جلوس مار روڈ تے نکلیا ہے نور اللہ توکلی عنایت اللہ قادری شاہ احمد نورانی یہ سارے نے جلوس پہلا کڈیا 12 وفات دے نام تے 12 بولو بولو کئی بزرگ بیٹھے نے جنہوں نے پتا ہے پہلو 12 وفات دے نام تے پہلا جلوس نکلیا ہے آہاں رولا پایا نبی دی وفات دا دن منا دے ہو انہاں کیا چلو وفات کر دیو 12 میلاد کر دیو میلاد النبی ہو گئی 1984 آیا نا تے شاہ احمد نورانی عبدالستار نیازی ایک دو مولوی اور سے آؤ لاکھ نو جا کے ملے کہنے لگے جناب ایتھے لفظ عید بھی پا دیو یہ تیسری عید اسلام آباد چ بنی ہے تے نورانی صاحب نے بطور تبرک کو پین لیا جدے نا ضیاء الحق صاحب نے لفظ عید لکھیا 1984 تو پہلے عید دا لفظ بکھا دیو عید دی تاریخ 1984 تے ختم ہو جاندی ہے عید الفطر عید الاضحیٰ دی جڑی تاریخ ہے اے مکہ مدینہ چ 1400 سال پہلے وے اے دو عیداں ہونے جڑیاں جبریل آسمان تو لے کے محمد دے قلب اطہر تے آیا ہے تیری عید اسلام آباد تک جاندی ہے میری عید عرش بری تک جاندی ہے ماشاءاللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم سامعین محترم او بھائی شور بند کرو بیٹھ جاؤ اگے بیٹھ جاؤ بیٹھ جاؤ میرے تو قبل جماعت دے جید خطابہ نے اور علماء نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے میرے تو بعد حضرت مولانا ناصر مدنی صاحب حضرت قاری یاسین بلوچ صاحب مولانا بنیامین عابد صاحب اور دیگر خطابہ انشاءاللہ صبح دی اذان تک انشاءاللہ پروگرام ہوئے گا اور ببو گے کہ نہیں ہاں جی انشاءاللہ اے ایمان دا دعویٰ کرنے والو اطاعت کرو اللہ تے او دے رسول دی یہ ڈبلنگ ذرا بند کرے آج وَلَا تُبْتِلُوا آمَالَكُمْ تے اپنے آمال دا بیڑا گرک نہ کرو شیخو پورے دے باسیو عمل اوہی عمل ہے جدے تے مدینے والے مصطفیٰ دی مور ہے نیکی اوہی نیکی ہے نماز اوہی نماز ہے حج اور روزہ اوہی قبول ہونا ہے جدے تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس سے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں پیغمبر علیہ السلام جس طرح میں ایک مثال دے کے بات اگے چلانا کوئی بندہ 1000 دا نوٹ لیندہ ہے شیخو پورے مٹھیائی دی دکان تے چلا جاندہ ہے آندہ جی مٹھیائی دے 1000 رکھ دا مٹھیائی دے دیندہ ہے اور کوئی اٹھ دا ہے 2 نمبر بندہ وہ اس تو لمحہ نوٹ بناندہ ہے اتے بابے قائد اعظم بھی 4 بٹھاندہ ہے نوٹ بھی لمحہ کاغذ بھی چنگا بابے بھی 4 جا کے آندہ یارہ مٹھیائی دیں وہ نوٹ ویک کے آندہ مٹھیائی لینی ہے کہ شیخو پورے دی جیل چ جانا ہی آندہ کیوں
मेरा तो कागज भी चंगा है, नोट भी लम्मा है, बाबे भी 4 ने, मैनू क्यों तू जेल च भेजना चाहना है? वो उत्ते कहंदा जी उत्ते स्टेट बैंक ऑफ पाकिस्तान दी मोहर नहीं। जिस नोट ते स्टेट बैंक ऑफ पाकिस्तान दी मोहर ना होए ओनू चलान वाला शेखूपुरे दी जेल च जाएगा, ते जिस बात ते मदीने वाले मुस्तफा दी मोहर ना होए। व मई उशाकी किर रसूल मिन बादी मा तबय्यन लहुल हुदा व यत्तबि गैर सबीलिल मुमिनीन नुवल्लिही मा तवल्ला व नुस्लिही जहन्नम व साअत मसीरा। जिस बात दे उत्ते नबी दी मोहर नहीं, जिस अमल नेकी दे उत्ते, वो अमल कितना भी बड़ा होए, अल्लाह दी अदालत दे विचों मच्छर दे पर दे बराबर भी अजर नहीं जे लबना। आइए जरा कुरान वल गौर कीजिए। मैं जिस बात नूं तुसां अहबाब दे सामने बयान करना चाहना, वो अज जितनी भी बड़ी नेकी कर ले, अगर पैगंबर दी सुन्नत और तरीके दे मुताबिक नहीं, रब्बे किबरिया दी कसमें अल्लाह दी अदालत जो तेनू मच्छर दे पर्दे बराबर भी अजर नहीं लबना। बड़े बड़े क़यामत दे दिन आउणगे, इन्हां नमाज़ां पढ़ियां होणगियां, रोजे भी रखे होणगे, हज ते उमरे भी कीते होणगे, ये नेकियां कर करके अमल कर करके थक के चूर होए होणगे। जदों अल्लाह दी अदालत च आउणगे, अल्लाह कहणगे आमिलतुन नासिबा तस्ला नारन हामिया। अमल कर करके थक के चूर हो गए, ओदे बावजूद जहन्नम दा बालन बना दिते जाणगे। ओदी वजह की है? इन्हां दियां नेकियां ते अमलां दे उत्ते नबी दी मोहर नहीं होएगी। ना दोस्ता, अज मौजूदा मुआशरे दे अंदर किन्नियां बिदात ने जिन्हां नूं जन्म दिता गया है और जन्म दिता जा रहा है। अहले हदीस दा मसलक है कि अज तो 1400 साल पहले दीन मुकम्मल हो चुका है। 10 हिजरी है, जुमे दा दिन 9 जुलहज ते मैदान अरफात ते मेरे आका ऊठनी ते बैठे ने, अरशा तो जिबरील कुरान लेके आ जाता है। अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। फिर कहो है मेरे प्यारे महबूब पैगंबर, अज दे दिन असी थोड़े ते अपने दीन नू मुकम्मल कर दिता है ते इस्लाम नू पूरिया कर दिता है। जदों ये आयत नाज़िल हुंदी है, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने ऊठनी ते बैठे आसमान दी तरफ अपनी उंगल नू उठा लिया। अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद, अल्लाहुम्मा शहद। अल्लाह जी तुसी गवाह बन जाओ, तुसी गवाह बन जाओ, तुसी गवाह बन जाओ। चौथी दफा जेड़े 1.25 लाख 1.5 लाख सहाबा ने फरमाया तुसी भी गवाह बन जाओ। अल्लाह तेरियां गवाहियां कादियां ने। अल्लाह जिवें तू दीन मेरे ते नाज़िल कीता, मैं वो दीन मिन वान, ओदे च ना मुहम्मद ने वादा कीता ना घाटा कीता, मैं ओवें ही दीन सहाबा तक पहुंचा दिता है। शेखूपुरियो जिदे सीने ते पूरी शरीयत उतरी है, पूरा दीन उतरिया, वादा घाटा करन दी इजाजत रब ने उस नबी नू नहीं दिती। मौलवी तेनू किवें दे छड़ी है? तू जिधरों मर्जी दीन च वादा करे, तेनू पूछण वाला ही कोई नहीं। इंशाअल्लाह अहले हदीस पूछणगे। औची बोलो। दीन ये जिहड़ा नबी दी ज़बाने नबूवत चों निकलिया, मझ दा दुध चोने, ओदे अंदर मसीत दियां टूटियां दा पानी पा, दुध खालस होएगा? अद्धे को बोल दे हो। नहर दा पा फिर खालस है, जमजम पा दियो फिर भी खालस नहीं। मिलावट जिन्नी भी पकीजा होए, मिलावट दुध ओ ही खालस है जेड़ा मझ दे थणा चो डायरेक्ट निकले है, ते दीन ओ ही खालस है जेड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकले है। खालिस छड़ के नखालस दे मगर फिरना, खालिस छड़ के
نخالص تے مگر پھرنا اے کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھاں پوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث حافظ محمد یوسف پسنونی صاحب اور مرتضیٰ تو نہ نعرے مارے نہ کہنا ہی مرزا نے انہیں پیسے دیتے ہیں توجہ توجہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث علماء اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان یوسف نہیں نال لے آندا اونے یوسف نوں نال لے آندا ڈرائیور توجہ ہاں جی یہ وہی نکتہ بھی حاضر نکتہ نظیمت اللہ حافظ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے حاجی تنویر نو بھی اللہ صحت دے یہ بھی مولویاں دی دائی ہے توجہ ہے جے کوئی نہ میرے تو بعد ناصر مدنی صاحب نے جو تقریر شروع کرنی ہے نا تو حاجی صاحب نے اتے کھلو جانا ہے توجہ ہے جے کہ کوئی نہ بولو میں انشاءاللہ دو چار ایتاں سنان لگا آئیے ذرا غور کیجئے دین مکمل ہے اچھی بولو دین مکمل ہے یہ دے اندر کوئی گنجائش نبی علیہ السلام کو ایک صحابی آئے انہاں کلمہ پڑھیا اللہ دے رسول پوچھا اسلام کی ہے ایمان کی ہے سارا کچھ پوچھ کے جان لگا نا تے حافظ جی آندہ ہے اللہ دے رسول جو تو ہاں دسیا نا میں دے چھ وعدہ بھی نہیں کرانگا کاٹا بھی نہیں کرانگا تے جدوں واپس ہوندہ جگاں دے پیر فرماندے نے جنہیں جنتی ویکھنا ہے وہ سامنے جا رہے ہیں اور میں بلا مبالغہ گل کرنا چاہنا ریگل چوک شیخو پورے دے اندر اس زمین دی دھرتی تے اگر یہ دعویٰ کر سکتا ہے وہ میری جماعت دا خطیب کر سکتا ہے معلم کر سکتا ہے متعلم کر سکتا ہے شیخ کر سکتا ہے میری جماعت دا ہر فرد کر سکتا ہے کہ جنہ دین 1400 سال پہلے میرے پیغمبر نے دیتا ہے منوان اونا دین تینوں ملے گا اہل حدیث دی کانفرنس چو ملے گا اہل حدیث دے جمعہ چو ملے گا میرے جلسیاں چو ملے گا میرے مدرسیاں چو ملے گا رب کبریا دی قسمیں اگر وہ صحابی دے بارے چ نبی نے زبان نبوت چو کیا ہے جن نے جنتی دیکھنا ہے وہ سامنے جا رہے ہیں اہل حدیث بھی نہ وعدہ کٹ دے نہ کاٹا کر دے پیغمبر دی زبان دے نبوت دے مطابق یہ زمین دی دھرتی تے اگر جنتی رہتے والے حدیث میں نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث علماء اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب اور تو تیسری عید آندھی ہے یہ آئی کتھوں ہے کو پتا بھی ہے جے کوئی نہ بولو بولو 1938 دے اندر پہلا جلوس مار روڈ تے نکلیا ہے نور اللہ توکلی عنایت اللہ قادری شاہ من نورانی یہ ساریاں نے جلوس پہلا کڈیا 12 وفات دے نام تے 12 بولو بولو کئی بزرگ بیٹھے نے جنہوں نے پتا ہے پہلو 12 وفات دے نام تے پہلا جلوس نکلیا ہے آہا رولا پایا نبی دی وفات دا دن منان دے ہو انہاں کیا چلو وفات کر دیو 12 میلاد کر دیو میلاد النبی ہو گئی 1984 آیا نا تے شاہ احمد نورانی عبدالستار نیازی ایک دو مولوی اور سے آؤ لاکھ نو جا کے ملے کہنے لگے جناب ایتھے لفظ عید بھی پا دیو یہ تیسری عید اسلام آباد چ بنی ہے تے نورانی صاحب نے بطور تبرک کو پین لیا جدنا ضیاء الحق صاحب نے لفظ عید لکھیا 1984 تو پہلے عید دا لفظ بکھا دیو بولو 1984 تو پہلے لفظ عید بکھا دیو مرکزی جمعیت
1984 تے ختم ہو جاندی ہے. عید الفطر عید الاضحیٰ دی جڑی تاریخ ہے اے مکہ مدینہ 1400 سال پہلے وے. اے دو عیداں نے جڑیاں جبریل آسمان تو لے کے محمد دے قلب اطہر تے آیا ہے. تیری عید اسلام آباد تک جاندی ہے, میری عید عرش بری تک جاندی ہے. ماشاءاللہ ماشاءاللہ. اوکے ہاں وجی آوی بڑا وڈا بغدر او خدا دی میدان محشر ہوئے گا. قیامت دے دن میدان محشر لگے گا. اللہ اپنے عرشت دی کرسی تے بیٹھے ہون گے. جدو میدان محشر بپا ہونا رب نے کہنا ہے 12 ربیع الاول نو جڑے جشن عید میلاد النبی دا جلوس کر دے سر ہاتھ کھلے کرو. اوہ ابو بکر ہاتھ کھڑے کرن گے, حضرت عمر کرن گے, حضرت عثمان و علی کرن دے, اور نبی دے 1400 صحابہ کرن دے, 1,44,000 صحابی کرن دے, امام بخاری کرن دے, امام مسلم کرن دے, اگے آکو تابی تبا تابی کرے گا. پورے میدان محشر دے اندر اگر صدیق نے ہاتھ کھڑا نہیں کرنا پھر اہل حدیث نے بھی نہیں کرنا. تو ہاتھ چکے گا تیرا تعلق جڑا ہے وہ نیت اللہ قادری نہ ہوئے گا, ابو لاب نہ ہوئے گا, میرا ساتھ ابو بکر صدیق نہ ہوئے گا. ماشاءاللہ ماشاءاللہ. شان مصطفیٰ, شان صحابہ, مصطفیٰ کا ہم سفر, مصطفیٰ کا ہم سفر, گلی گلی نگر نگر, عمر عمر عمر, گلی گلی نگر نگر. اس واسطے کسے چیز رولا پہ جائے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا. کسے بھی گل چرولا پہ جائے انہوں اللہ تے او دے رسول دی عدالت چلے آیا. میرا مسلک سن لے, امام ابو حنیفہ دی بات دا انکار کر تیر تے کفر دا فتوہ نہیں لگے گا. امام شافی دی بات دا انکار کر تیر تے کفر دا فتوہ نہیں لگے گا. امام احمد ابن حنبل امام مالک دی بات دا انکار کر کفر دا فتوہ نہیں لگے گا. لیکن وہابیاں دے پیر دی ایک گل دا انکار کرے گا, اتو آواز ہوں دی ہے وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. او بندہ پکا بے ایمان ہے جنہیں نبی دا کہنا نہیں منیا. اپنے باپ دیں تے باپ وخا تھانو عید میلاد النبی دا پوری سیاستہ چو کوئی باپ وخا دے میں تینو عید الفطر دے فضائل بھی دسنا تے عید الفطر دے مسائل بھی دسنا, عید الاضحیٰ دے فضائل مسائل بھی دسنا. جدو جانے ہو دو کیڑیاں تکبیرہ پڑھنیاں نے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا. یہ تکبیراں پڑھ دیا جانا ہے. تے جدو 2 نفل پڑھنے نے پہلی رکعت تکبیر اولا تو علاوہ 7 تکبیراں نے, دوجی تکبیر اولا تو علاوہ 5 تکبیراں نے. جڑی عید مولوی تو اسلام آباد بنائی ہے منو دین اسلام آباد والا نہیں چاہیے, اہل حدیث نو دین مکہ مدینے والا چاہیے.
اسلام آباد والا دین وارا کھاندا اسا کلمہ نبی دا پڑھیا ضیاء الحق دا نہیں پڑھیا بولو اسا کلمہ نبی دا پڑھیا اور طاہر القادری نے میلاد النبی چ لکھیا وجی اینو اسی شرید نہیں مانتے اسی اینو وہ بولو دے صحیح شرید نہیں مانتے ہے یہ جڑی عید ہے نا ہے بدعت لیکن ہے بدعت حسنہ یہ بدعت حسنہ جال حق جو مفتی احمد یار خان نعیمی نے لکھیا ہے انہیں کہا جڑی تیسری عید ہے صحابہ دے دور چ بولو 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 تابعیاں دے دور چ تبا تابعین محدثین دے دور چ نہیں ہے بعد دی ایجاد ہے ایجاد کنوں کیا جاندہ جڑی کار کے بنائی ہے پہلو کوئی نہیں سی اچھی بولو پہلو پہلو کوئی نہیں سی اے عید بعد دی ایجاد ہے تیرے اپنے لکھ دینے پہ طاہر القادری صاحب نے کیا صحابہ نے اس واسطے جشن نہیں منایا انہاں نو غم بڑے سن تے مولوی غلام رسول سیدی اپنی شرح صحیح مسلم چ لیدا ہے صحابہ نے اس واسطے جشن نہیں منایا انہاں نو کام بڑے سن وہ بولو تے صحیح اوے دین نہیں اچھی بولو دین نہیں کام ویلے آندا او بولو اے کام ویلے آندا ہے کام موٹر سائیکل تے چڑھ کے کوئی چار ٹوٹرو اونوں جا رہے نے کوئی ادھر جا رہے نے کوئی پتہ نہیں ہے نہ کدھر جانا ہے تے نہ دا اخیر کی ہے اج میں فٹ پاساں تے جہاز نہیں پئے ہوندے انہاں دا بھی کوئی نہیں ٹیشن ہوندا تے انہاں دا بھی ٹیشن کوئی نہیں وہ بولتے نہیں اے دین نہیں اللہ پاک دیتا ہے سانو دین کامل اور نعرہ مارو مسلک حق اہل حدیث مسلک حق اہل حدیث حضرت مولانا یوسف مسروری صاحب اللہ پاک دیتا ہے سانو دین کامل اور دین مکمل ہے اچھی بولو دین مکمل ہے نالے بدعت تے نالے ایک بندے نے منہ تے بندہ کھلو کہ تو برا بھی بڑا ہے تے چنگا بھی بڑا ہے انہیں ایک تاؤن چ ملنی ہے کیوں مدنی صاحب یا چنگا کہ یا برا کہ گل اس طرح ہے کہ نہیں نالے بدعت تے نالے ہسنا منو کہڑے ویلے حافظ جی امام مالک یاد آئے حضرت امام مالک فرماندے نے مسجد نبوی تے منبر تے چڑھ کے جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا بدعت حسنہ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ معاذ اللہ محمد نے ساڑھے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا دے اسی کرن دے پہلو دین مکمل نہیں سی مولوی پورا لیکن اللہ نے کیا سونیا قیامت تک تھوڑا دین باطل ادیان تے غالب اور بولو غالب اب اہلا تیرے سامنے ہی ہے آج تو 20 سال پیچھے ٹر جو جتھے ایک مسیح سی ہوتے 10 نے الحمدللہ بولو باطل ادیان جنی بدت ود رہی ہے نا انہیں وابی ود رہے دے وابی اور نبی دے دور چ صحابی ود دے سر ہون اب اہلا شیخو پورا 30 سال پیچھے جا کنیاں مسیحتاں سر ہون کو ٹوٹل کر کنیاں نے وہ بول دے نہیں اے ویکھ لے شیخو پورا پڑھیا وہابیاں دے نال لوکی وہابی طرح تر ہو رہے نے ہن تے ریسرچ دا دور ہے ہر بندہ جیڑا ہے وہ کمپیوٹر دے اوتوں کر لیندا ہے حوالے بھی مل جاندے نے سارا کچھ مل جاندا ہے ہن او گات گئے بات اچھا آ دیکھو نا حاجی تنویر خطیب اعظم بن گئے توجہ ہون ویکھو ماشاءاللہ شیخو پورا وہابیاں نہ پر گیا ہے تحصیلہ ضلع وہابیاں نہ پڑے نے سندھ ہند وہابیاں نہ پڑے ہے ضلع تحصیلہ وہابیاں نہ ڈویژنہ وہابیاں نہ پنڈ ہن تک کوئی پنڈ ایسا ہے ہی کوئی نہیں جتھے ایک اہل حدیث نہ ہوئے گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے رازدہ اور بھی ہیں اب دیکھ لے مکہ مدینے جا مکہ بھی پڑے ہے وہابیاں نال مدینہ بھی پڑے ہے وہابیاں نال جنت بھی پڑے گی وہابیاں دے نال ہی پڑے مسلک حق اہل حدیث کیڑا مدینہ اہل حدیث اہل حدیث نعرہ تکبیر نعرہ تکبیر شیر پاکستان مولانا یوسف قصوری صاحب مولانا یوسف قصوری صاحب مولانا یوسف قصوری صاحب مولانا یوسف قصوری صاحب اوے آجا میں تے بیٹھا میدان دے اندر ریگل چوک چ بیٹھا ماں
اللہ اللہ حضرت حافظ عبد الباسط صاحب تشریف فرمان ہے جماعت دے علماء نے آ جا میری دعوت ویکھ لے تو بخاری لے کے آ میں مسلم لے کے آؤنا میں بخاری لے کے آؤنا تو ہدایہ لے کے آ کنز قدوری لے کے آ کنز الدقائق لے کے آ فتاوی عالمگیری لے کے آ اپنیاں کتاباں تو لیا میں قرآن حدیث لے کے آؤنا تو اپنی نماز لے کے آ میں اپنی نماز لے کے آؤنا تو اپنا مسلک لے کے آ میں اپنا مسلک لے کے آؤنا تو عید میلاد النبی دا جشن لے کے آ میں ابو بکر دا مشن لے کے آؤنا میں عمر فاروق دا مشن لے کے آؤنا تو درباراں دا طواف لے کے آ میں بیت اللہ دا طواف لے کے آؤنا تو اپنی نماز حنفی لے کے آ میں نماز محمدی لے کے آؤنا رب کبریا دی قسم قرآن حدیث کو پوچھ لینے آ مسلک تیرا ملدا ہے کہ مسلک میرا ملدا ہے اور سیلاب تو بعد بھی اگر مشرکاں نو سمجھنا ہے تے انہاں نو سمجھ آ سکدی کنے دربار نے جڑے پانی چ ڈوب گئے نے حافظ جی کنے دربار نے جڑے پانی چ او بولو کرتارپور سکھاں دا سارا ہی ڈوب گیا دربار رڑ گئے تے مینوں ایک گل یاد آئی ساڈے پسرور گلو شاہ دی منڈی بھی او بھی رڑ گئی تے کسی اہل دل نے کیا گلو شاہ تو نہ مراداں منگی نی او دی اپنی رڑ گئی منڈی نی اوے گلو شاہ تو نہ مراداں منگی نی او دی اپنی رڑ گئی منڈی نی پانی وڑ گیا ویچ چوکھنڈی نی انہیں دتیاں دکاناں تار نی ایتھے نہیں رہنا اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہ جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی لڈو پیڑ جلیبیاں دریانی پر بابے ہرانا اٹھ کے بولو ان کی ہویا جے بابے ہرانا اٹھ کے پھڑیانی ڈنگر رڑ گے سی کئی ہزار ایتھے نہیں رہنا میرا مسلک ویلا میری پکارا فساد دی للکار گی تو او دیتے رکھ تسلانی جے دیوے تے دیندائی اللہ نی او دا کدی بھی نہ چھڑی پلانی تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے نہیں رہنا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا اور اس واسطے توحید آلے اہلے اولی واری آؤ اولی واری اے خدا چکا تھا اے خدا اور تسی بھی سارے اللہ بھی بولو انشاءاللہ اور تسی زندہ ہی بھی زندہ انشاءاللہ اللہ ایک کتاب و سنت دے پروانے انہوں زندہ رکھ اللہ جنہیں آن والے نے تے جلسہ کران والے نے اللہ انہا سارے اندیاں محنتاں نو قبول فرما اس واسطے توحید دے للکارے انشاءاللہ وجدے اور بولو تے صحیح میں ویت نہیں آندہ وجی جڑا عابد معبود نہیں جڑا ساجد مسجود نہیں جڑا فانی موجود نہیں تے جڑا داتا ہے او دی قبر نہیں جدی قبر ہے او داتا نہیں داتا دا معنی کی ہے دین والا کتے وے اور ساڑھا دین والا اتے لین والے تھلے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑے نے نعرہ تکبیر نعرہ تکبیر حج تروا مشکل کشا مسلک اہل حدیث ہاں وجی ترجمہ ہو جائے او داتا سارے جگ دائے بولو جنہ دا داتا ہے اچھی کبھو سبحان اللہ او داتا سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے او سے دئی سب پیسارے نے اللہ اللہ او دا جاری لنگر کھانا ہے
ਉਹਨੂੰ ਖਾਂਦਾ ਕੁੱਲ ਜ਼ਮਾਨਾ ਏ ਉਹਦਾ ਸ਼ਾਨ ਬੜਾ ਸ਼ਾਨਾ ਏ ਉਹਦੇ ਦਰ ਦੇ ਮੰਗਤੇ ਸਾਰੇ ਨੇ يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد سارے فقراء نے اللہ کلا میں کہنا عبد القادر جیلانی فقراء جو باہر ہے نہیں حضرت علی حجویری فقراء جو باہر ہے اور جدو پیر عبد القادر جیلانی پیدا نہیں سی ہویا ادو غوث اعظم کون سی جدو علی حجویری پیدا نہیں سی ہویا ادو داتا کون سی بولو یا بہاول حق میرا بیڑا تک ہن تکیا کیوں نہیں اپنا ہی تکیا گیا نا تردے جا رہے نے بابے بابے تردے جا رہے ہائے ہائے کیسی توحید آفت جی جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ہی ختم ہوندی ہے ساڈے کو قبراں بچاندے نے تے آپ قبراں دی حفاظت کردے نے بابا میرا دھیان رکھی بابا میرا دھیان رکھی تے جے کو وہابی اچھاڑا لا کے لے جائے پھر مینوں دسی اللہ پاک دیتا ہے سانو دین کامل اینو ودان کٹان دی لوڑ کی ہے ساڈے کول قرآن حدیث جو ہے پھر ہدایا لیان دی لوڑ کی ہے فتوے جے کنت کدوری جو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے اور جدہ خود کھلوڑی ہمیں نوے مسئلے بنان دی لوڑ کی ہے جدو پڑھ لیا لا الہ الا اللہ جدو پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے غیرہ دے کھڑکان دی لوڑ کی ہے کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے غیرہ دے کھڑکان دی لوڑ کی ہے حافظ جی جڑے آپ مانگت انہاں کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جے ہیں نے تھے اچھی ٹارا لان دی نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے حاضر ناظر حضور جے ہیں شیخو پورے اندر پیر ہور پھڑن پھڑان دی تے مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی اور مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لوان دی لوڑ کی ہے قبر جنت دوزک دا گڑا ہوندہ ہے اے فرمان پلان دی لوڑ کی ہے تے دوزک پیانو کسے نہیں کھان دینا انہوں پچھو کلان دی لوڑ کی ہے تے جنت ویچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پچھو مگان دی تے جس جنت ویچ کھانا جائے پچھو اس جنت ویچ جان دی لوڑ کی ہے